مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مسیتاں چودھریاں دیاں کوئی رب دی مسیت ہوئے تے اتھے دل اینی لگنا چاہیے دا اس تے دور دے اندر تے مسجدہ انتظامیہ دیاں نے اے مولوی دین بیان نہیں کر سکتا انتظامیہ دے پچھن تو بغیر آندھا جی انتظامیہ سے بات کر کے چلنا پڑے گا وگرنہ ایسی ویسی بات کریں گے اگر آپ نے پردے کی بات کی آپ نے کافروں کے خلاف بات کی تو مسجد سے چھٹی ہو جائے گی میں نے کہا پھر یار یہ کلمہ پڑھے لا الہ الا اللہ انتظامیہ رسول اللہ جو کہتا ہے انتظامیہ کی مرضی کے بغیر ہم بھائی کوئی بات ممبر پر نہیں کر سکتے اللہ رسول کی بات ہو تو ہم انتظامیہ سے پوچھ کر کریں گے تو پھر میں کہتا ہوں یہ اللہ اکبر نہ پڑھے اللہ سب سے بڑا ہے یہ نہ پڑھے یہ پڑھے انتظامیہ سب سے بڑی کیونکہ کلمہ رسول دا پڑھے ہے تے پوچھنا انتظامیہ نو تے پھر مسیت انتظامیہ دی ہوئی رب دی کان دی ہوئی بولنا خیر ہوئے سونے جڑی رب دی مسجد ہوندی ہے اون دے وچ مرکز نو نہیں پوچھیا جاندا مسیت نو نہیں پوچھیا جاندا لوکاں نو نہیں پوچھیا جاندا اللہ دی مسجد ہوئے تے رب دا قرآن پڑھیاں ڈریدا نہیں چکیدا نہیں ادھر ویکھ لا الہ پڑھن والے آؤ میرے سونے نبی فرمایا تیسرا بندہ او نے تیسرے او دو بندے نے چوتھے او دو بندے نے پہلا او جند جڑا عادل بادشاہ دوسرا جندی جوانی عبادت دے نشے گزرے تیسرا او جندہ مسجد نال دل اٹکے رہے چوتھے او دو بندے نے ورجلان تحابا فی اللہ اجتمع علی ذالک وتفرق علیہ جڑے کٹھے ہون تے اللہ دے رسول دی محبت دی وجہ تو انہاں وچ لڑائی ہو جائے تے وجہ دنیا نہ ہوئے اللہ تے رسول دی محبت دی وجہ ہوئے اگر آپس جدوں میں کٹھے رہن تے رب رسول دی محبت دی وجہ تو اگر ناراض ہو جان تے اللہ سونے دی محبت دی وجہ تو کہ رب دا دشمن بن جائے تے تو دے نال ناراض ہو جائیں اگر رب دا یار پیارا ہوئے تے تو دے نال پیار کری تیرے نال پاویں ناراض ہوئے تو ہووی نا ذاتی لڑائیاں کرنیاں نہیں ذات نال نہیں لڑنا اے جڑا رب دی وجہ تو دوستی قائم رہے تے رب دی وجہ تو جدائی ہو جاوے اے دو بندے بھی عرش دے سائے تلے ہون گے اے پنجواں بندہ کون ہے تیری توجہ ہوئے تے سناواں ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ چھواں بندہ ہووے اللہ اکبر او پنجواں او بندہ ہے جنوں ورجل دعته اے دعوت دیوے امرات ذات منصب و جمال اے اچھی برادری والی عورت تے حسن جمال والی عورت انہوں برائی دی دعوت دیوے انہوں زنا دی دعوت دیوے جس بندے نو اچھی ذات والی عورت برادری بھی اچھی ہووے حسن بھی ہووے کمال بھی ہووے جمال بھی ہووے اے پیسہ بھی ہوئے دولت بھی ہوئے خاندان بھی اچھا ہوئے وہ بندے نو برائی دی دعوت دے وے تے وہ بندہ آگو کی آکھے انی اخاف اللہ اے میں نو زنا دی دعوت دین والی میں تے اپنے رب تو ڈرن والا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم